جیڑا بدبخت ایک وری جہنم دے اندر چلا گیا 50,000 سال تو پہلے انہیں باہر نہیں جے گاؤنا جڑا ایک وری جہنم دے اندر چلا گیا اللہ دے نبی فرمان دے نے اوے نمازاں پڑھیا کرو اللہ دی قسم ہے جڑا بندہ نماز نہیں پڑھدا او مسلمان نہیں جے ہو سکدا میرے نبی فرمان دے نے جہنم دے اندر بے نمازی دا انجام مشرکاں دے نال ہونا ہے قارون دے نال ہونا ہے فرعون دے نال ہونا ہے نمرود دے نال ہونا ہے اے کون لوگ نے اپنے آپ نو رب کہن والے اپنے آپ نو رب کہن والے خدائی دا دعویٰ کرن والے اپنے آپ نو مشکل کشا کہنے والے اپنے آپ نو حاجت روا کہنے والے لوگو اللہ دے نبی فرمان دے نے جڑا بندہ نماز نہیں پڑھدا جہنم دے اندر رب نے قارون دے نال سٹنے فرعون دے نال سٹنے حمان دے نال سٹنے نمرود دے نال سٹنے جنتی سوال کر رہے نے جہنمیوں کیڑی چیز جڑی توانو جہنم دے اندر لے کے آئی ہے اے جہنمی بول کے کہن گے جنتیو اسی نماز نہیں سا پڑھ دے اسی نماز نہیں سا پڑھ دے اسی نماز نہیں سا پڑھ دے اسی نماز نہ پڑھن دی وجہ تو جہنم آ گئے آؤ آقا کائنات فرمان دے نے لوگو کل قیامت والے دن سب تو پہلا سوال نماز دا ہونا ہے کادا ہونا ہے اچھی بولو جڑے بول سکتے ہو کادا ہونا ہے نماز دا جڑا نماز اندروں کامیاب ہے ان دے روزے صدقے خیرات حج عمرے مسیتاں بنانا یتیمہ مسکینہ نال پیار کرنا کام آ جائے گا جن دے کول نماز کوئی نہیں اللہ دی قسم سارے عمل بیکار چلے جان گے آقا فرماندے نے جڑا بندہ جان بوجھ کے مسلم شریف دی روایت ایک نماز جان بوجھ کے چھڑ دیندے اللہ زندگی دے پچھلے سارے نیک اعمال برباد کر دیندہ ہے بے نمازی ایک قبیلہ میرے نبی کو آیا یا رسول اللہ روزے رکھاں گے زکوٰۃ دیواں گے پر اللہ دے نبی جی نماز میرے مصطفیٰ نے اپنا ہاتھ پیچھے کر لیا فرمایا جس دین اندر نماز کوئی نہیں اس دین اندر خیر اج کنے بندے رب دے گھر چ وعدہ کر دیو بھی 5 ٹائم نماز پڑھاں گے ادھر کیمرے والا معاف نہیں جے کرنا جویں مشرک دی معافی نہیں ہے بے نمازی دی معافی اللہ دے گھر چ سچا وعدہ کر دیو انشاءاللہ اللہ جنہاں نے تیرے نال وعدہ کر لے انہاں نو استقامت عطا فرما لو جی چیزاں ہو گئیاں نے 2 کنیاں ہو گئیاں نے تھکتے نہیں گئے ہیں جی چیزاں ہو گئیاں نے 2 پہلی چیز صبر تے دوجی چیز اچھی بولو اللہ بولن دی توفیق دے کہ دوجی اللہ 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 میں قربان جاواں ذرا غور کر دے جانا میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو میرے نبی نال پیار کرنے والو ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي كنتم توعدون جدوں فرشتیاں دیاں مدداں جانیاں نے جدوں خوف دور ہو جانے نے جدوں غم دور ہو جانے نے جنتاں مل جانیاں نے اور کی چاہیے تیجے نمبر تیرا بدا ذکر کرنا ہے ذرا غور کریو میرے نبی دا کلمہ پڑھنے والو ذکر کرنا ہے رب دا اٹھن لگیاں ذکر کرنا ہے منجی تو نیچے آن لگیاں ذکر کرنا ہے گھروں نکلن لگیاں ذکر کرنا ہے بازار اندر آن لگیاں ذکر کرنا ہے مسجد اندر آن لگیاں ذکر کرنا ہے مسجد چاہ کے رب دا ذکر کرنا ہے مسجد چو نکلنا ہے تیرا بدا ذکر کرنا ہے کار اندر داخل ہونا ہے تیرا بدا ذکر کرنا ہے اپنی چار پائی تے جانا ہے تیرا بدا ذکر کرنا ہے کھانا کھانا ہے تیرا بدا ذکر کرنا ہے بیت الخلا اندر جانا ہے تیرا بدا ذکر کرنا ہے مسلمانوں میرے نبی دی سیرت پاک نو پڑھو تے صحیح جس نبی دے بارے رب کائنات نے فرمایا انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تاخر ویتم نعمته علیکا ویہدیک صراطا مستقیما
जिस नबी दे बारे रब्बे कायनात फरमा रहे ने लोगो मैं अपने सोने दे अगले पिछले सारे ही माफ कर दिते ने मैं नबी दियां अगलियां पिछलियां सारियां माफ कर दित्तियां ने ओ नबी रब दा जिक्र करदा है ते सूरत बकरा भी पढ़ जांदा है आले इमरान भी पढ़ जांदा है